اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چوتھا پارہ، سورہ نساء، رکوع 1 توں لے کے 3 تک دا نچوڑ۔ پہلے رکوع چ عورتاں تے یتیماں دے جیہڑے حق نیں، اوہناں نوں ادا کرن دی نصیحت کیتی گئی اے، تلقین کیتی گئی اے۔ ارشاد ہویا بئی عورتاں نوں اوہناں دے مہر خوشی خوشی دتا کرو تے مرداں نوں چار نکاح کرن دی اجازت اے، پر شرط اے بئی اوہ ساریاں بیویاں وچکار انصاف تے عدل کرن۔ تے جے اوہ عدل نہیں کر سکدے تاں فیر اکو ہی نکاح کافی اے۔ حکم دتا گیا وراثت وچ عورتاں نوں وی اوہناں دا جیہڑا حصہ مقرر اے، اوہ دیو۔ یتیماں دا ناحق مال نہ کھاؤ۔ جیہڑے یتیماں دا مال ناحق کھاندے نیں، تے اوہ ایویں بئی اوہ آپدے ڈھڈ وچ، آپدے پیٹ وچ اگ بھر رہیا اے۔ دوجے رکوع چ وراثت دے حکم دتا گیا اے۔ ایہناں حکماں اتے عمل کرن والیاں نوں جنت دی بشارت دتی گئی اے تے ایہناں حکماں نوں نہ منن والیاں نوں جہنم دی اگ وچ سڑن تے ذلت والے عذاب دا سامنا کرن دی وعید سنائی گئی اے۔ تیجے رکوع چ چھیتی تے سچی توبہ ضرور قبول ہوندی اے، اوہدا ذکر کردیاں ہویاں اللہ تبارک و تعالیٰ نے جنسی بے راہ روی توں، جنسی طور تے راہوں کوراہ ہون والیاں نوں منع کیتا گیا اے۔ فرمایا بئی نہ زنا کرو تے نہ ہی آپدی جنس نال، ہم جنس نال بدفعلی کرو۔ اوہناں دے نال جرم کرو۔ گناہواں اتے جیہڑے کر بیٹھے ہو، چھیتی تے سچی توبہ کرن والیاں نوں یقین دوایا گیا اے بئی اللہ اوہناں دی توبہ ضرور قبول کرے گا، اوہناں تے نظرِ کرم فرمائے گا۔ توبہ وچ دیر کرن والیاں نوں خبردار کر دتا گیا اے بئی جے موت دے ویلے توبہ کیتی تاں اوہ اکا ہی قبول نہیں کیتی جائے گی۔ اس رکوع وچ ایہہ وی دسیا گیا اے کہ آپدیاں بیویاں نال چنگا سلوک کریا کرو۔